میں لجپالا دل لڑ لگیا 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 میرے تو غم پرے رہندے میں لجپالا دل لڑ لگیا میں لجپالا دل لڑ لگیا میرے تو غم پرے رہندے میں لجپالا دل لڑ لگیا میرے تو غم پرے رہندے میں لجپالا دل لڑ لگیا میرے تو غم پرے رہندے میں لجپالا دل لڑ لگیا میرے تو غم پرے رہندے میری آساں امیداں دے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے میں لجپالا دل لڑ لگیا میں لجپالا دل لڑ لگیا میرے تو غم پرے رہندے کدی بھی لوڑ نہیں پیندی مینوں در تے جاون دی کدی بھی لوڑ نہیں پیندی مینوں در تے جاون دی کدی بھی لوڑ نہیں پیندی مینوں در تے جاون دی کدی بھی لوڑ نہیں پیندی مینوں در تے ہر بندہ بڑے مان دے نال پاویں ایک ہاتھ بلند کرے لیکن حضور دا منگتا ایک واری زیارت تے کرانا اپنے ہاتھاں دی میں لجپالا دا منگتا میں لجپالا دا منگتا میں لجپالا دا منگتا میں لجپالا دا منگتا کوئی کسی دا اور کوئی کسی دا میں لجپالا دا منگتا میں لجپالا دا منگتا میرے پلے بھرے رہندے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی تو پیر سیال لجپال کا چہرہ جس نے دیکھا ہے ان سے پوچھتا تو ہوگا کہ حضور آپ کے چہرے پہ اتنا سکون اور اتنا نور کیسے ہے جس نے زیارت کی ہے پیر سیال لجپال کے چہرے کی ان سے سوال تو کبھی کسی سنگی نے کیا ہوگا نا کسی سنگی نے پوچھا ہوگا کہ چہرے پہ اتنا سکون اور نور کیسے ہے تو میرے پیر سیال لجپال نے نفیس شاہ صاحب کیا جواب دیا ہوگا خیال یار وچ میں مست رہنا ہاں دن رات خیال یار وچ میں مست رہنا ہاں دن رات خیال یار وچ میں مست رہنا ہاں دن رات میرے دل وچ سجن بسدا میرے دل وچ سجن بسدا میرے تے ٹھرے رہندے دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جاوے دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جاوے دعا منگیا کرو سنگیو کتے مرشد نہ رس جاوے
ناراض ہو گیا. سنو جنہ دے پیر رس جاندے جنہ دے پیر رس جاندے او جوندے وی مرے رہندے جنہ دے پیر رس جاندے او جوندے وی مرے رہندے. نیازی مینو غم کا دا میری نسبت ہے لاسانی نیازی مینو غم کا دا میرا مرشد ہے لاسانی نیازی مینو غم کا دا میرا مرشد ہے لاسانی نیازی مینو غم کا دا میری نسبت ہے لاسانی. ہاتھ او بندہ بلند کرے گا جدی کنڈ تے پیر سیال دا ہاتھ ہے. آئے ہائے ہاتھ او بندہ بلند کرے گا جدی کنڈ تے مرشد دا ہاتھ ہے تے ہتھاں نو بلند کر کے کہے گا میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا اچھیاں دے سنگ لائی اچھیاں دے سنگ لائی میں نیواں میرا مرشد اونچا میں نیواں میرا مرشد اونچا اچھیاں دے سنگ لائی اچھیاں دے سنگ لائی صدقے جاواں اینا اچھیاں تو میں صدقے جاواں اینا اچھیاں تو میں جنہ نیویاں نال نبھائی نیویاں نال نبھائی میں نیواں میرا مرشد اونچا میں نیواں پیر سیال اونچا میں نیواں پیر سیال اونچا میں نیواں پیر سیال اونچا میں نیواں شیخ احمد ولی اونچا میں نیواں احمد ولی اونچا اچھیاں دے سنگ لائی اچھیاں دے سنگ لائی صدقے جاواں اینا اچھیاں تو میں صدقے جاواں اینا اچھیاں تو میں جنہ نیویاں نال نبھائی میں نیواں کرم الہی اونچا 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 اچھیاں دے سنگ لائی اچھیاں دے سنگ لائی میں نیواں. شاہ صاحب کہہ رہے نے اسی بھی کہہ رہے ہیں میں نیواں سردار شاہ جی اونچا میں نیواں سردار شاہ جی اونچا اچھیاں دے سنگ لائی اچھیاں دے سنگ لائی صدقے جاواں اینا اچھیاں تو میں صدقے جاواں اینا اچھیاں تو میں جنہ نیویاں نال نبھائی میں نیواں سردار شاہ جی اونچا میں نیواں سردار شاہ جی اونچا رادے رادے ہر کوئی آکھے رادے رادے ہر کوئی آکھے میں بھی آکھاں رادے میں بھی آکھاں رادے بن مرشد تے نورا نہیں لبنا بن مرشد تے نورا نہیں لبنا رول مرسے بچرا دے رول مرسے بچرا دے میں نیواں میرا مرشد اونچا
محمد بخش علیہ رحمہ نے اس وقت ہی کہتا سی کہ شاہ جی ایک زمانہ آئے گا لوگ جی میں کپڑے بدل دینے نا او میں پیر بھی بدلن گے ایک زمانہ آئے گا تے میاں محمد بخش عارف کھڑی نے کی کیا کہ مرشد دے داوارے ہوتے مرشد دے داوارے ہوتے محکم لائیے چوکاں محکم لائیے چوکاں نبے نبے نا یار بنائیے نبے نبے نا یار بنائیے فانگ کمینے الوکاں فانگ کمینے الوکاں میں نیواں میرا مرشد اونچا عملہ والے لگ لگ جان دے عملہ والے لگ لگ جان دے غافل گوتے کھان دے ڈبن نہ دین محمد بخشا ڈبن نہ دین محمد بخشا کامل پیر جنا دے کامل پیر جنا دے میں نیواں میرا مرشد اونچا نیازی میں نو غم کادا میرا مرشد ہے لاسانی نیازی میں نو غم کادا میرا مرشد ہے لاسانی نیازی میں نو غم کادا میرا مرشد ہے لاسانی نیازی میں نو غم کادا میرا مرشد ہے لاسانی نیازی میں نو غم کادا میرا مرشد ہے لاسانی لیکن اگلی گل بھی سن لو اے شرط بھی ہے کسے دے رین جو بن کے کسے دے رین جو بن کے قسم رب دی کھرے رہندے میں لجپالا دے لڑ لگیا میرے تو غم پرے